ادھر ویخ ہے مسلمانہ اج قوم سمجھ دیئے لوگ سمجھ دے نے انسان آلہ تے اچھا ادھا بنتا ہے جس وقت اندے کول ڈگری آلہ ہوئے، جس وقت اندے کول مال ہوئے، دولت ہوئے، جائیداد ہوئے، رقبہ ہوئے، ٹریکٹر ہوئے، کار ہوئے، بنگلہ ہوئے، تو کوئی سمجھدا ہے بندہ آلہ ادھا بنتا ہے جس وقت بندے کول مال دولت زیادہ ہوئے۔ لیکن سجنا جس وقت بندے نو تولے گا اسلام دے تار ترازو دے اندر، اسلام کی آخدا ہے، قرآن رب دا کی آخدا ہے، بزرگاں دا فرمان کی آخدا ہے، او تینو یہی دسے گا انسان آلہ نہ آلہ لباس نال بندا وے، انسان آلہ نہ آلہ جتی نال بندا وے، انسان آلہ نہ آلہ شے نال بندا وے، انسان آلہ نہ دولت نال آلہ بندا وے، انسان آلہ نہ آلہ جتی نال بندا وے۔ انسان دا جے آلہ ہون دا معیار ہے تے اللہ دا قرآن ہے یا نبی دا فرمان ہے۔ میرے دوستا او میرے دوستا یاد رکھ، فارسی دی حقائق سنا دینا۔ ابو سعید ابو الخیر آپ کو ایک بندہ آیا، سائنسی ذہن رکھن والا، عقل دا پجاری، عشق تو خالی سی، عشق تو خالی سی، عقل دا پجاری سی۔ تے یاد رکھی سجنا، عشق تو بغیر، عشق تو بغیر بندے دی زندگی بیکار ہے۔ ساڈا اقبال کلندر بولیا ہوئے سناواں، کلندر فرماندا ہے، فرمایا عقل والے تیری دنیا میں پریشان رہے، عقل والے تیری دنیا میں پریشان رہے، عشق والے تجھے ہر رنگ میں پہچان گئے، عشق والے تجھے ہر رنگ میں پہچان گئے، عقل والے تیری دنیا میں پریشان رہے۔ اقبال بھاڈا کہندا ہے، اوے جھلے عقل والے تے رب سونے نوں لبدے رہے نے، لبیا ہی نہیں۔ عقل والے او اپنی سائنسی ایجادات دے نال او دنیا دے وچ رب سونے نوں لبدے رہے نے، عقل والے تیری دنیا میں پریشان رہے، پریشان ہی رہے نے، انہاں نوں انہاں دے ہاتھ کوئی شے آئی نہیں۔ اور فرمایا عشق والے تجھے ہر رنگ میں پہچان گئے، وہی رنگ جدو بابا فرید چاہے عشق والے پہچان گئے نے، وہی رنگ جدو دست علی اجمیری چاہے، وہی رنگ جس وقت صدقے جاواں پیر مہر علی سرکار دے وچ آئے تے عشق والے خواجہ شفیع جیسے پہچان گئے نے۔ قسم خدا دی کر کے آنا، وہی رنگ جے میرے استاد محترم مفتی فضل احمد چشتی دے وچ آئے تے قدر والے پہچان گئے نے، بے قدر مخالفتی کردے رہ گئے نے۔ عقل والے وہ تیری دنیا چ پریشان ہے، عشق والے تینوں پہچان گئے نے۔ سجنا ادھر ویکھ دوستا، سائنس ذہن رکھن والا ایک بندہ ابو سعید ابو الخیر دا آپ کول آیا، کہن لگا سونیا انسان کمال دا ہوئے، انسان بڑی کمال والا ہوئے گا، او انسان بڑی خوبی تے کمال والا ہوئے گا۔ کیڑا فرمایا، کہن لگا جڑا اڑدا ہوئے گا، ہوا دے اندر اڑدا ہوئے گا، انسان کتنا کمال دا ہونا ہوئے۔ ابو سعید نے فرمایا اوے ایک کڑی گل کہنا پیا وے، اے کڑی وڈی گل اے تے مکھی بھی اڑدی ہے، مکھی بھی ہوا چڑدی ہے، کوئی وڈی گل نہیں، کوئی کمال والی گل نہیں۔ او سائنسدان آکھدا اے سونیا بندہ کتنی کمال والا ہوئے گا، کڈے مرتبے والا ہوئے گا، جڑا پانی دے اوتے چل سکدا ہوئے گا۔ صدقے جاواں سجنا، ابو سعید نے فرمایا
فرمایا نا جھلیا اے بھی کوئی کمال نہیں، اے بھی کوئی خوبی نہیں، اے تے کشتی بھی، اے تے لکڑی دا ٹکڑا بھی پانی دے اوتے تر پیندا وے، اے کوئی کمال نہیں۔ ہن انگریز سائنسدان جڑا دا سونیا مڑ تسا دسو کمال والا کیڑا وے؟ کمال والا کیڑا وے؟ ہن عشق والے دی گل سنی، عشق والا کہندا ہے جلیا سن کمال والا وہی ہے جن دی گل نبی تے نبی دے قرآن دے مطابق او بندہ کمال والا ہے، خوبی والا ہے۔ تاں کر کے سجنا صحابہ کرام نو ویکھ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے آپ دی عادت مبارک تھی نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم، آپ سرکار جو ارشاد فرماندے سن آپ دے کول ایک کاپی تے کاغذ ہوندا سی، آپ اون دے اوتے تحریر فرما لیندے سن۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی گل پیا سننا سجنا، آپ تحریر فرما لیندے سن۔ صحابہ کرام نے ویکھیا تے آپ نے باہم صحابہ نے مشورہ کیتا، کہن لگے صحابہ کہن لگے ابو ہریرہ تو نبی پاک دی ہر گل نہ لکھیا کر، ہر گل نہ لکھیا کر، کیونکہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم کدی کس مزاج چوندے نے، کدی کس مزاج چوندے نے، نبی پاک دی ہر گل نو نہ لکھیا کر۔ صدقے جاواں سجنا جس وقت گل میرے نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم نو پتہ چلی، آپ نے فرمایا صحابہ کیوں روک دے جے پے؟ یاد رکھو اللہ دا نبی بغیر اللہ دے حکم تو کوئی گل کہندا ہی نہیں۔ آپ نے فرمایا اللہ دا نبی بغیر کوئی گل اللہ دے امر تو بغیر نہیں کہندا۔ تو معلوم ہوا صحابہ کرام جڑے سن انہاں نوں پتہ سی کمال خوبی یہی ہے رب دا دین اسلام۔ اج قوم سمجھدی ہے کہ بندہ اعلیٰ بندا ہے اعلیٰ ڈگریاں نال تے اعلیٰ پینٹ شرٹاں نال، نا سجنا کمال اے نہیں کہ ہوائی جہاز بنا لیا ہے، کمال اے نہیں کہ بسا ڈیوو بنا لیا نے، کمال یہی ہے، خوبی یہی ہے کہ جے انسان اپنے ڈنگراں والیاں صفتاں چھڈ کے اسلام دے وچ داخل ہو جائے تے اللہ تعالی دے دین نو من کے اون دے تے چل جائے، اسلام دے مطابق زندگی گزار جائے، یہی اون دے واسطے کمال ہے تے نبی سونے دے عشق وچ رنگیا جائے، یہی کمال انسان دا سایہ نالوں ود ہے۔ فرمایا توجہ ہے مسلمان، ادھر ویکھ سجنا میں چھوٹی جی گل کر جاواں، تیرے عقل دے دماغ دے اندر بیٹھے رب سونا تینوں سمجھ دے۔ ادھر ویکھ سجنا میرا بابا فرید پاک فتن دا شہنشاہ ہے، بابا فرید دے دربار تے حاضر ہویا، میں بابا فرید دے دربار تے حاضر ہویا، تساں وی گئے ہوو گے زیارت واسطے گئے ہوو گے، آپ جتھے آرام فرما رہے نے ان دے نال آپ دے تبرکات بھی رکھے گئے نے، آپ دے تبرکات دے اندر آپ دی ایک جتی مبارک نالین مبارک پئے نے جڑے کار سے بنے ہوئے نے، نالین مبارک ظاہری طور تے ویکھیا جاوے تے ٹکیا دے پا تے وکن والے جتی ہے، لیکن سجنا میں جس وقت گیا ویکھیا وے 5000 دے بوٹ پان والا بندہ اس نالین پاک دے سامنے ہاتھ بن کے کھڑا دعا کردا وے، رب سونیا اس نالین پاک دے صدقے میری مینوں شفا دے، بیماری دور گل دے۔ میں سوچن تے مجبور ہو گیا، اے ظاہری طور تے ٹکیا دے بھا تے وکن والی جُتی ہے، 5000 دے بوٹ پان والا بھی ہاتھ جوڑ کے اے دے
صدقے نال دعا پیا منگدا وے میں آکھیا وجہ کی ہے مڑ جواب ملیا اے سجنا او 5000 دے بوٹ پانا لے لیکن رب سونے تو غافل ہے او بابا فرید جن لائی اونے نال تو جو ہے سجنا ذرا کھڑکے دڑکے نہ لاگ سبحان اللہ